العليم من الشيطان الرجيم جزاؤهم عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثناء دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، انتہائی خوش بختی اور خوش نصیبی دی بات ہے کہ اللہ نے سانو اپنے گھر اندر آن دا اور مل بیٹھن دا موقع میسر فرمایا۔ جدوں اللہ ذوالجلال کسے نال بھلائی دا ارادہ فرما لیندے نے، انہوں دین دی مجالس محافل دے اندر بیٹھن دا اور دین سمجھن سمجھان دا اللہ موقع عطا فرما دیندے نے۔ اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے اور ساڈے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ دنیا دے اندر کوئی ایسا انسان نہیں، چاہے جس کیٹاگری دا بھی ہوئے، اچھا ہوئے یا برا ہوئے، نیک ہوئے یا بد ہوئے، ہر بندہ معاشرے اندر اپنے کچھ نہ کچھ دوست ضرور رکھدا ہے۔ اگے بندہ جس کیٹاگری دا ہوئے گا او دے یار اس انداز دے ہون گے۔ اے تے ہو نہیں سکتا کہ ایک بندہ جوئے باز ہے، دھوکھے باز ہے، شرابی ہے، بدکار ہے تے او دا بہنا کھلونا شیخ الحدیثاں کول ہوئے، یہ گھٹ ہوندا ہے۔ اور یہ بھی نہیں ہو سکتا کہ شیخ الحدیث ہوئے، بہت بڑا عالم دین ہوئے اور او دا ہر وقت اٹھنا بیٹھنا جوئے بازاں نال، شرابیاں نال، بدکاراں نال ہوئے۔ او دی کیٹاگری دے
جڑے لوگ نے او دا تعلق علماء نال، طلباء نال، نمازیاں نال، نیک لوگاں نال، یعنی معاشرے دے ملے جلے افراد، ساتھی اچھے بھی اور برے بھی، اسی طرح آمنہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ نو بھی رب العالمین نے کچھ ساتھی عطا فرمائے نے۔ فرق یہ ساڑھے جو جنہ مرضی نیک ہوئے، متقی ہوئے، گناہگار بندے، آخر انسان گناہگار ہے، ساڑھے ساتھی چنگے بھی ہو سکتے نے، برے بھی ہو سکتے نے، وفادار بھی ہو سکتے نے، بے وفا بھی ہو سکتے نے۔ نبی پاک نو اللہ نے جڑے ساتھی عطا فرمائے نے انہاں دا فرق ہے وے کہ او چنگے ہی ہو سکتے نے، برے ہو سکتے نہیں، اور پیغمبر دے ساتھی وفادار ہی ہو سکتے نے، بے وفا نہیں ہو سکتے۔ جاؤ تاریخ دا مطالعہ فرما لو کہ پیغمبر علیہ السلام نو اللہ نے جڑے ساتھی عطا فرمائے نے، میں کہاں گا کہ انہاں دی شان اندر قرآن دیاں آیتاں نہ بھی پڑھیاں جان، انہاں دی شان اندر ذخیرہ احادیث لوگاں دے سامنے نہ بھی پیش کیتا جائے، بڑیاں آیتاں روایتاں نہ بھی پڑھیاں جان، انہاں دی شان صرف اتنی ہی اگر دیکھی تے پڑھی جائے کہ او خوش نصیب لوگ نے جنہ سامنے بہ کے محمد مصطفیٰ نو ویکھے ہے صلی اللہ علیہ وسلم۔ اے سب تو وڈی گل ہے جنہ سامنے بہ کے حضور علیہ السلام دا دیدار فرمایا۔ نبی پاک علیہ السلام آپ دی زبان اقدس و اطہر و اعلیٰ چوں نکلے الفاظ، آمنہ دلال علیہ السلام فرماندے نے جن نے ایمان دی حالت اندر منو ویکھیا اللہ نے او دیتے جہنم دی آگ نو حرام فرما دیتا ہے۔ باقی فضائل مناقب اپنی جگہ نے، بس اینی بات اگر ذہن دے اندر بٹھا لے جائے، آقا فرماندے نے جنہ منو ویکھیا اور ایتھی بس نہیں، جنہ نبی پاک نو ویکھن والے نو ویکھیا اللہ نے اونا تے بھی جہنم نو حرام فرما دیتا ہے۔ فیصلہ آبادی ہو ویکھن وچ بھی فرق ہے۔ میں کہا کرنا وا ویکھن نو تے نبی پاک نو ابو جال نے بھی ویکھیا، ویکھن نو تے آپ نو ابو لہب نے بھی ویکھیا، نبی پاک علیہ السلام نو عتبہ تے شیبہ بھی ویکھیا ہے۔ اور یار ویکھن دا فرق ہے، ویکھنا اونجے جویں مصطفیٰ نو صدیق نے ویکھیا ہے، ویکھنا اونجے جویں نبی پاک نو پیارے فاروق نے ویکھیا ہے، ویکھنا اونجے جویں پیارے عثمان و حیدر نے ویکھیا، رضوان اللہ تعالی علیہم اجمعین۔ پروانے قرآن دیو ذرا غور فرمایا دے، اور نبی پاک علیہ السلام دیاں محفلاں چ بیٹھن والے نبی پاک علیہ السلام دے ابتدائی یار، مصطفیٰ علیہ السلام دے پہلے دوست، آپ دے پہلے ساتھی، اور پہلے جو بھی پہلے ساتھی سیدنا جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ۔ ذرا اندازہ فرماؤ نا، کچھ خصوصیتاں الگ ہویا کر دیا نے، خاص ہویا کر دیا نے۔ پیارے پیغمبر علیہ السلام آپ نے دعوت دا آغاز فرمایا، کسے میرے پیغمبر علیہ السلام دیاں
الفاظاں سنیا آپ دا کلمہ پڑھ لیا کسے نبی پاک علیہ السلام دے معجزات ویکھے آپ دا کلمہ پڑھ لیا ہے کتے پیارے پیغمبر نے لوگاں دے سامنے اپنی دعوت رکھی اور نہ کیا کوئی معجزہ لے کے آؤ کوئی دلیل لے کے آؤ کوئی برہان لے کے آؤ ابو بکر میں تواڈی عظمت تو صدقے جاواں تواڈے مقدر تے قسمت تو صدقے جاواں پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے ابو بکر گواہی دے اللہ ایک کے تے میں اللہ دا رسول ابو بکر نے اے نہیں آکھیا جناب کوئی دلیل تے لے کے آؤ کوئی معجزہ تے لے کے آؤ کوئی برہان تے لے کے آؤ میرے آقا فرماندے نے ابو بکر گواہی دے اللہ ایک کے تے میں اللہ دا رسول تے ابو بکر آندے نے اشہد اللہ الہ پڑھ لو لا الہ کوئی دلیل نہیں منگی پیارے نبی کولوں کسے معجزے دا سوال تے مطالبہ نہیں کیتا حضور نے فرما دیتا ہے تے ابو بکر نے کلمہ پڑھ کے سنا دیتا ہے یارہ وچ بھی فرق ہے سجنا وچ بھی فرق ہے ساتھیاں وچ بھی فرق ہے مجموعی لحاظ نال پیارے پیغمبر علیہ السلام دے نال آپ دے مرید بنن والے نبی پاک علیہ السلام دا کلمہ بنن والے پھر تانوں پتہ کلمہ پڑھن دے بعد قدم قدم تے امتحان قدم قدم تے آزمائشاں قدم قدم تے پریشانیاں قدم قدم تے مصیبتاں نے اللہ ذوالجلال فرما رہے ہیں آج جنہیں دکھ اٹھا رہے ہو نا تے جنیاں پریشانیاں جو گزر رہے ہو میں کائنات دا رب اعلان کر رہا جزاؤہم کہہ دیو ہمت کرو مرزا ادریس دا کانفرنس بن گئی تو ہاں حاجی محمد امین صاحب ماشاءاللہ حفظہ اللہ مولانا حبیب الرحمان مدن پوری او سامنے مولانا عطا الرحمان پنجابی صاحب ہاں لوکی مولوی المو کر کے بہندے نے مولانا محمد سردار عابد حفظہ اللہ اور مولانا حاجی راشد اللہ انہاں سارے دیاں محبتاں اپنے دربار قبول فرما لے اللہ تواڈی سارے دی تشریف آوری اپنے دربار اندر قبول فرما لے توجہ میرے بار رکھیا جے میں جلدی انشاءاللہ اپنی گفتگو نے اختتام دی طرف لے جاواں گا غور کرنا اللہ ذوالجلال فرماندے نے جزاؤہم عند ربہم تواڈے نالوں تے باجیاں دی آواز بہت ہی ہوندی تسی سبحان اللہ بھی اچھی نہیں ہوندے فرمایا جزاؤہم عند ربہم جنات عدن تجری من تحتہا الانہار رب العالمین فرمان دینے میرے محبوب دیو غلاموں عظمت میں تو انو بڑی عطا فرمائی ہے کائنات دے رب دا ذرا انداز قرآن دا پیغام ذرا اندازہ فرمایا دے کیسا پیارا جو بات میں عرض کرنا تے سمجھانا چاہنا ہوں ساڑھے جو ہر بندہ گناہگار بھی ہیں خطا کار بھی ہیں سیاہ کار بھی ہیں نال ساڑھا دعوے اسی مسلمان کہتے نمازیں جو سستی ہو جاندی ہے کہتے روزیں جو سستی ہو جاندی ہے دین اسلام تے ارکان اسلام وچ کو سستی ہو جاندی ہے لیکن انسان جو ہوئے اللہ ذوالجلال والاکرام معاف کرن تے قادر ہے اور انہاں ساریاں کمیاں کوتاہیاں دے باوجود ساڈا ایمان ہے کہ اساں جنت وچ انشاءاللہ جانا
نا انشاءاللہ اجے تہاڈا فیصلہ باد چھڈن نوں جی نہیں کردا جانا انشاءاللہ تے سیدھا جنت وچ لے جا تے بھاویں ہنے لے جا بھاویں ہنے لے جے اصل ٹارگٹ تے ہووے اصل مقصد تے ساڈا زندگی دا ہووے مقصد حیات ہووے اساں دنیا دے اندر کوئی زندگی چ کمیاں کوتاہیاں پھر مرن دے بعد قبر دا معاملہ پھر قبر دے بعد حشر دا معاملہ پھر حشر دے فیصلے دے بعد اللہ نے کئیاں نو جہنم دا بالن بنانا تے کئیاں نو اللہ نے جنت دا حقدار بنا دینا ہے اور میں قربان جاواں جدو جنتیاں جنت دے اندر داخل ہونا اور اس تو بھی بعد پتہ نہیں کنا عرصہ اللہ ذوالجلال والاکرام اہل جنت نو مخاطب فرمان گے اور بھی بڑیاں نعمتاں نے اللہ ذوالجلال دی طرفوں لیکن بطور خاص دو نعمتاں اللہ دی طرفوں جنتیاں واسطے اللہ ذوالجلال والاکرام جنتیاں نو اپنا دیدار کروا دیں گے پہلی نعمت بہت بڑی اللہ ذوالجلال جنتیاں نو اپنا دیدار نصیب فرما دیں گے عرض کر دینے سونےو اسی رب نو ویکھاں گے ایتھے کوئی مولوی آ جائے کوئی سیاستدان آ جائے کسی مذہبی جماعت دا لیڈر کسی سیاسی جماعت دا سربراہ آ جائے لوگوں دی ایک جھلک ویکھن واسطے اے جناب تکے تے ٹھڈے تے کوئی ڈگ پہ ہے کوئی اٹھ پہ ہے اللہ اوتھے تے ساری آدم دی اولاد اکٹھی ہونی ہے محبوب جی کیویں رب نو ویکھاں گے آپ فرماندے نے 14ویں رات دا چن چڑھیا ہوئے تے ویندے ہو جی سونے وینے کوئی تکلیف تے نہیں ہوندی اکھاں نو جی کوئی نہیں میرے آقا فرماندے نے جے میں 14ویں رات دا چڑھیا چن ویندے ہو انجی جنت ویچ اپنا رب بھی ویکھو گے سبحان اللہ ایک نمبر 2 آمینہ دے لال علیہ السلام فرمان دینے رب العالمین جنتیاں نو مخاطب فرمان گے جنتیوں جی رب جی کیا ڈرے فرمایا کسے ہور شے دی لوڑ ہے جے یا اللہ ہر شے وادو ہے فرمایا نہیں پھر بھی یا اللہ ہر شے وادو ہے ساڈے تے وہم و گمان وچ بھی وہ چیزاں نے جڑیاں تیرے جنت وچ نعمتاں میسر آ رہیاں نے اور ویندے ہو نا ایتھے ساڈے کول کو پراؤنا آ جائے تواڈے کول کو پراؤنا آ جائے خاص مہمان تے او دے نخرے اسی برداشت کرنے ہیں باجی پیپسی پیو گے 7 اپ پیو گے مرینڈا پیو گے کھانا کھاؤ گے روٹی کھاؤ گے کئی پراؤنے بھی ایڈے کملے ہوندے نے اوندے نے روٹی بڑی ودیا کھوائی سو حکا نہیں سو پوچھیا ہاں جی روٹی بڑی ودیا کھوائی سو حکا نہیں سو پوچھیا ایتھے نخرے ایک دوجے دے اسیں برداشت کرنے جنت وچ نخرے کائنات دا رب برداشت کرے گا جنتیوں کسے ہور شے دی لوڑ ہے دے یا اللہ ہر شے وادو ہے اور یار تسی ذرا اندازہ فرماؤ خان کیسا پیارا منظر ہوئے گا جدو جنتی تکیے لگا کے بیٹھے ہونگے تے کائنات دا رب اونا نہ گفتگو کردہ ہوئے گا بلکہ میں اگر اس طرح کہاں آج جناب تسی حضرات تشریف فرماؤ خطاب کرنے والے مولانا حبیب الرحمان خطاب کرنے والے مولانا منظور خطاب کرنے والے مولانا جناب سید ہاں سبتین شاہ پنجابی صاحب پنجابی صاحب سید سبتین شاہ حافظہ اللہ خطاب کرنے والے مولانا عبد المنان راسل خطاب کرنے والے میری جماعت دے زیدی صاحب خطاب کرنے والے حضرت حافظ محمد یحییٰ میر محمد رحمت اللہ علیہ خطاب کرنے والے سید عبد الغنی شاہ رحمت اللہ علیہ خطاب کرنے والے مولانا شاہ حبیب الرحمان یزدانی شہید رحمت اللہ علیہ خطاب کرنے والے علامہ شہید
شہید رحمت اللہ علیہ اور صدقے جاواں تھوڑا جا پیچھے جائیے خطاب کرنے والے امام بخاری رحمت اللہ علیہ خطاب کرنے والے امام مسلم رحمت اللہ علیہ امام نسائی رحمت اللہ علیہ تھوڑا جا اور پیچھے چلے جائیے خطاب کرنے والے ابو بکر صدیق خطاب کرنے والے فاروق اعظم عثمان ذوالنورین حیدر کرار اور تھوڑا جا پیچھے جائیے خطاب کرنے والے مصطفیٰ سنن والے صحابہ اور اوتھے تے منظر ہی عجیب ہے اوتھے سنن والے جنتی نے سنان والا خدا ہے اللہ سانو نصیب فرما دے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اللہ جی میں ایتھے کٹھیاں کیتا دے حوض کوثر تے کٹھیاں فرما دیو دے سونیا انجی جنت الفردوس تے کٹھیاں فرما دیو وچ جنتاں دے عجب نظارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے او دی رحمتاں دے چل دے فوارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے او دی رحمتاں دے چل دے فوارے ہونگے پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی پجی ہوئی منہ جو پانی تے نہیں ہے پجی ہوئی 14 اگست ہے نا آج بھی ماشاءاللہ پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی سدا رہن والی جوانی ہوئے گی ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہونگے ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اور نبی پاک علیہ السلام دی حدیث پاک آپ فرما دے نے جن جنتی نے کینج دے ہونگے جردن مردن داڑھی بھی کوئی نہیں مچھاں بھی کلین شیپ سارے جنتی کلین شیپ لیکن او دے واسطے ایتھے کچھ کرنا پینا ایتھے چہرہ مصطفیٰ جیسا بنانا پینا تاکہ حوض کوثر تے جائیے تے نبی پاک پہچان لین کوئی اپنا ہی آیا ہے نبی پاک پہچان لین کوئی اپنا ہی آیا ہے سبحان اللہ اور جنتیاں دا ماحول کیے داڑھی مچھ کولو شکل بے نیاز ہوئے گی حسن یوسف دا داود دی آواز ہوئے گی حسن یوسف دا داود دی آواز ہوئے گی میرے آقا علیہ السلام دا فرمانے گرامی آپ فرما دینے ہر جنتی دا قد بابا جی آدم جنہ ہوئے گا اور پتہ دی حضرت آدم علیہ السلام دا قد مبارک 60 ہاتھ سی یعنی 90 فٹ دے قریب آدم علیہ السلام دا قد مبارک ہر جنتی دا قد بابا جی آدم جنہ ہوئے گا تے ہر جنتی دا حسن جناب یوسف جنہ ہوئے گا یوسف علیہ السلام نبی علیہ السلام فرما دے نے میں جدو معراج دے گیا نا اور نبیاں نال بھی میریاں ملاقاتاں ہوئیاں تے حضرت یوسف علیہ السلام نال بھی میری ملاقات ہوئی آپ فرما دے نے بڑے ہی سونے سن بڑے ہی سونے سونے اب کنے کو آپ فرماندے نے انج لگدا سی اللہ نے ساری دنیا دا جنہ حسن بنایا او دے چو ادھا حسن اللہ نے کلے یوسف نو ہی دے چھڑیا آج بھی حضرت یوسف علیہ السلام دا حسن ضرب المثل لوگ مثالاں دین دے نے میرے آقا فرما دے نے ایڈے خوبصورت سن میں آنا اے میرے پیغمبر علیہ السلام دے اپنے بھائی جناب یوسف نال محبت آپ دا پیار اے میری سرکار دی عاجزی ہے نبی
نبی پاک علیہ السلام دی انکساری ہے جے میں اپنی اما عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا کو سوال کران جے میں انہاں دی زبان تو سونا ماں جی فرمان دیا نے مصر دیاں عورتاں نے یوسف علیہ السلام دا حسن ویکھیا اپنے ہتھاں دیاں انگلاں کٹ لئیاں تے جے کتے میرے محبوب نو تک لیندیاں تے اپنے کلیجے کٹ لیندیاں ہر اور نبی علیہ السلام نے فرمایا جنت وچ سب تو پہلا جڑا گروہ اور جماعت جانی ہے انہاں دے چہرے انج چمک دے ہون گے جویں 14ویں رات دا چن چمک دے قد بابا جی آدم جنہ حسن جناب یوسف جیسا جوانی جناب عیسیٰ جیسی تے آواز جناب داود جیسی سونی تے سریلی تے مٹھی آواز تے بولی میرے مصطفیٰ جیسی ہر جنتی ہن تسی اندازہ کرو ہاں ایڈا لمحہ ایڈا سونا تے ایڈی پیاری آواز والا بندہ عربی بول دا جدو جنت جائے گا تے کیڈا پھبدا ہوئے گا اچھا ایک گل اگلی بھی ہے جننے لوگاں نے جنت جانا وہ سارے ایم اے عربی ہونے نے کیوں وہ کئی ایسے بچارے ہونے نے جنہاں نو الفو بے نہیں ہوندی ہاں انہاں نو الفو بے نہیں ہوندی تے جنت وچ انہاں بھی جانا ہے تے رب نے اے نہیں آکھنا جاؤ پہلا جامعہ سلفیہ دی سند لے کے آؤ جاؤ پہلا ایم اے پڑھ کے آؤ جاؤ پہلے جا کے ایم اے عربی کر کے آؤ پھر جنت وہ اے تے جنت دی خوبی ہے جنت وچ قدم رکھ دے جان گے عربی آوندی جائے گی جنت وچ قدم رکھ دے جان گے عربی آپ ہی آوندی جائے گے داڑھی مچ کولوں شکل بے نیاز ہوئے گی حسن یوسف دا داود دی آواز ہوئے گی اور میں قربان جاواں ایک دن نہ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ تشریف فرمانے ایک وڈیری جی مائی نبی پاک علیہ السلام دے کول آئے آکے عرض کر دیے سونیو ساڑھے لئی بھی دعا کر دیو اللہ سانو بھی جنت عطا فرما دے ساڑھا ہاسا مزاق جیڑا شریعت دے دائرے چو باہر نبی پاک مزاح فرماندے سن لیکن این شریعت دے مطابق حضور ساڑھے لے بھی دعا کرو اللہ سانو بھی جنت عطا فرما دے تے آپ فرماندے نے بی بی بڑھیاں جنت جو کوئی نہیں جانا بڑھیاں جنت بابیو چھٹی محبوب مسکرائے آپ فرماندے نے دسو جا کے بی بی نو بی بی جنت وچ بڑھیاں بن کے نہیں جانا بلکہ بڑھیاں نے بھی جوان بن کے جانا ہے جنت میں جوان بن کے جانا ہے سبحان اللہ گل بڑی پیارے داڑھی مچ گولوں شکل بے نیاز ہوئے گی حسن یوسف دا داود دی آواز ہوئے گی 32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے 32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اور کھاندے ون تے سونے اوتھے پھال ہونگے موجاں لگیاں گئی کھاندے ون تے سونے اوتے پھل ہونگے سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے وچ کستوری والے لگے ہوئے گارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اللہ ذوالجلال والی کرام ہون فرمانگے کدوں
آپ 50 60 70 80 90 100 سال زندگی گزارن دے بعد قبر وچوں اٹھن دے بعد حشر وچوں فارغ ہو کے جنت وچ جان دے بعد کنا عرصہ بعد یہ اللہ ہی جاندا ہے تے اودوں اللہ فرمان گے جنتیو خوش ہو جاؤ آج دے بعد میں تواڈے تے ناراض نہیں ہوواں گا سبحان اللہ اے دوسری مہربانی خوش ہو جاؤ آج دے بعد میں تواڈے تے راضی ہاں میں تواڈے نال ناراض نہیں ہوواں گا اور یار سونےو گل سمجھو تے صحیح سانو اودوں جا کے رب نے جنت وچ آکھنا میں تواڈے تے راضی ہاں انہاں دی عظمت تے قسمت دے کے آکھنے جڑے مکے تے مدینے دیاں گلیاں وچ چل دینے تے اللہ فرمان دینے رضی اللہ عنہم ایک معمولی گل تھے نہیں نا رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ حزب اللہ هم المفلحون لوگو اللہ انہ تے راضی تے اے اپنے اللہ تے راضی نے پھر گل تے اپنی اپنی محبت دیئے نا جدے نال مینوں محبت ہوئے میرے سامنے کوئی او دے بارے گل کرے او دی عزت دا میں دفاع کرنا ہوا جدے نال توانوں محبت ہوئے تواڈے سامنے کوئی او دے بارے گل کرے تسی اپنے یار تے سجن دا دفاع کر دیو میرے آقا علیہ السلام دے غلام ہونے کہ جنہ دے حوالے نال اگر کوئی گل کر دائے تے دفاع کائنات دا رب پہ کر دائے اللہ ذوالجلال والاکرام دفاع کر دینے مثال دے طور تے میرے پاک پیغمبر علیہ السلام آپ ایک سفر تے تشریف لے جا رہے ہیں واپسی دا سفر مدینہ پاک دی طرف وے راہ آؤندے آؤندے ایک جگہ تے پیغمبر علیہ السلام نے پڑاؤ ڈالیا انصار صحابہ بھی نے مہاجرین صحابہ بھی نے ایک جگہ جانورانو پانی پلان تو ذرا تلخی ہو گئے آپس دے اندر ذرا الجھ گئے جوان خون سر نوجوان منڈے سر آپس دے اندر الجھ گئے عبداللہ ابن ابی منافق بے ایمان موقع ہاتھ آیا تو انہوں پتہ ہے کئی صرف تیلی لان آلے ہوندے نے ہونا دا کام میں صرف تیلی لانا تے آپ نکرے بے کے تماشا دیکھنا انہاں دا کم صرف تیلی لانا اے بدبخت نے موقع غنیمت جانیا اور تے ٹائم کو موقع مل نہیں سریا موقع مل گیا انصار نو مخاطب کر کے کہنے لگا انصاریوں گل سنو اے مکیوں لٹے پٹے آئے سن پلے اینا دے شاہ کوئی نہیں سی تساں اینا نو مکان دیتے رہن واسطے روٹیاں دیتیاں کھان واسطے قدم قدم تے تساں اینا دا تعاون کیتا عجیب گل لے اینا بھی تو اڈا خیال نہیں کر دے کہ چلو تو انہوں ہی پہلا پانی پلا لین دیتا جائے تے نال پھر اگلی بکواس کر دائے کہنے لگا وہ گل سیدھی صاف ہے اسا مدینے جا کے نعوذ باللہ سما نعوذ باللہ اینا زلیلہ نو اونجی مدینیوں کٹ دینا ہے توبہ اللہ میری توبہ اے دے تو مراد صحابہ اے دے تو مراد میرے پاک پیغمبر علیہ السلام حضور علیہ السلام دا ایک چھوٹی جی عمر دا صحابی ہے حضرت زید بن ارقم رضی اللہ تعالی عنہ غصے دے عالم دے اندر اکھاں چو آنسو جے ڈول بیانے واس کوئی نہیں چل دا چارہ کوئی نہیں چل دا عمر بھی تھوڑی ہوئی ہے میرے آقا
علیہ السلام دے کول دوڑے دوڑے آئے اللہ دے پیارے نبی جی عبداللہ ابن ابی نے تواڈے خلاف صحابہ دے خلاف انج انج دیاں زباناں استعمال کیتیاں نے نبی پاک علیہ السلام سمجھ رہے نے کہ اے بچہ تھوڑی عمر دا آپ فرماندے نے گل صحیح ہے حضور میں کنی سنی جے آپ فرماندے نے ویکھ لئی حضور میں کنی سنیے نبی علیہ السلام فرماندے نے بچہ ہو سکتا ہے انہوں سمجھ نہ آئی ہوئے کبار صحابہ وڈیرے بزرگ عمر رسیدہ نبی علیہ السلام نے اونا کولوں پوچھیا او بھی عرض کر دینے سونیوں بچہ ہو سکتا ہے نو غلطی لگ گئی ہوئے او عبداللہ ابن ابی سیانا بیانا بندہ انج دی گل تے نہیں کر سکتا نبی پاک علیہ السلام بھی مطمئن ہو گیا انہیں گل نہیں کیتے انہوں بچے نو غلطی لگ گئی ہے صحابہ بھی ایدے تے مطمئن بچے نو غلطی لگ گئی ہے ادھر عبداللہ ابن ابی تک خبراں پہنچیاں دوڑیا میرے پاک نبی دے کول آیا آکے عرض کردہ سونیوں مینوں پتہ لگا تواڈے سامنے میرے بارے انج دیاں گلاں کسے آکے کیتیاں نے آپ فرماندے نے ہاں تو آکھے ہے حضور توبہ نال ایمان دے لا الہ الا اللہ محمد رسول اللہ حضور سوال ہی پیدا نہیں ہوندا بھلا میں انج دی گل کر سکنا وا نبی پاک نو جھوٹیاں قسماں اٹھا کے مطمئن کر لیا حضور مطمئن ہو گیا نے اور ایک قسمہ اٹھا کے جھوٹ چتا لیا حضور نو مطمئن کر لیا صحابہ مطمئن اور گل ایتھے ہی آ کے مکی بھی یہ بچہ انہوں نہیں پتہ لگا تے گل انج نہیں ہوئی نبی پاک نے صحابہ نو آرڈر فرمایا بھی تیاری کرو سفر دا آغاز کرو صحابہ ٹور پہ ہون جدے دل نو لگی ہوئے انہوں کتھے چین ہوں کتھے سکون ہوں پاہمیں عمر تھوڑی ہے دل بڑا پریشان ہے یا اللہ وہ جھوٹا ہو کے تے تیرے نبی اگے قسمہ چک کے سچا ہو گیا تے ربا میں سچا ہو کے تیرے نبی دیاں نظریں جھوٹا ہو گیا اللہ کسے طرح پاہمیں خواب اندر کسے طریقے نال اپنے نبی نو میرے بارے مطمئن کر دے میں جھوٹ نہیں بولیا کسے طرح میرے محبوب نو مطمئن کر دے میں غلط بیانی نہیں کیتے میں جھوٹ نہیں بولیا نبی پاک علیہ السلام تشریف لے جا رہے ہیں حضرت زید فرماندے نے میں پریشانی دے عالم دے اندر لیکن مینوں یقین سے اللہ کسے نہ کسے طرح اپنے نبی نو میرے بارے ضرور دس دیں گے تے میں انتظار پہ کردہ سم انج پیارے پیغمبر دی سواری جا رہی ہے میں اپنی سواری تے کدی آقا دے سجے پاسے نال ٹورنا وا کدی کھبے پاسے نال چلنا وا کدی پچھلی سائڈ تے نال چلنا وا ہو سکدا نبی پاک علیہ السلام تے وحی آ جائے آندے نے چل دیاں اچانک میریاں نظروں پیاں نبی پاک دا سار مبارک جھک گیا وہی دیاں اور بھی بڑیاں قسماں نے لیکن ایک قسم ہے وہ جبریل جدو آندے نا نبی علیہ السلام شدید سردی دے دن بھی اگر ہوندے تے آپ دی پیشانی مبارک تو پسینے دے قطرے موتی بن کے بکھرن لگ پیندے آپ دا سر مبارک چک جاندا حضرت زید آندے نے میری نظر پئی نبی پاک علیہ السلام دا سر مبارک چک گیا پیشانی مبارک تے پسینے دے قطرے بن رہے نے میں سمجھ گیا جبریل آ گئے نے میں سمجھ گیا
جبریل آ گیا نے سبحان اللہ تھوڑی دیر دے بعد نبی پاک علیہ السلام نے اپنا سر مبارک اٹھایا اپنی پیشانی مبارک نو پسینے نالو صاف کیتا تے اینج لمبا ہاتھ کر کے نا آمنہ دے لال علیہ السلام نے جویں وڈیرے بزرگ سیانے کسے بچے نو کنوں پھڑ کے ہلاندے نے تے متوجہ کر دینے آندے نے میں چونکہ نال ہی تے جا رہے آزار اینج میری سرکار نے منو کنوں پھڑیا سبحان اللہ میرے محبوب نے منو کنوں پھڑیا نبی علیہ السلام فرمان دے نے یا غلام اوے کاکا اوے پترا اوے منڈیا اوے بچیا یا غلام صدق اللہ حدیثہ کا خوش ہو جا اللہ نے تیری گل دی تصدیق فرما دیتی ہے صدق اللہ حدیثہ کا اللہ نے قرآن نازل فرمایا یقولون لئن رجعنا الی المدینۃ لیخرجن الاعز منها الاذل وللہ العزۃ ولرسولہ وللمؤمنین سونیوں واقعی انہیں انج دی بکواس کیتی ہے انہیں آکھے آئے اسا مدینے جا کے انہوں نعوذ باللہ انہوں زلیلہ نو مدینےوں کٹ چھڑانگے استغفر اللہ اور اے میرے محبوب پیغمبر جی او پاویں لیڈر ہے پاویں چودھری ہے پر سونیوں ہے جھوٹا ہے جھوٹا تے سونیوں اے تواڈا صحابی تواڈا پروانہ پاویں بچہ ہے پر ہے بولو ہے سچا ہے کسے دا دفاع میں کراں کسے دا دفاع تسیں کرو میرے محبوب دے غلاموں نے جنہ دا دفاع کائنات دا رب کر دائے بیا اللہ ذوالجلال والاکرام نبی پاک علیہ السلام دے غلامان دا آپ دفاع کر دینے بے اور فیصل آبادیاں ذرا اندازہ تے کرنا پیارے پیغمبر دے صحابہ نو اے مرتبہ اے شانہ دے مقام ایویں تے میسر نہیں نہ آئے کچھ کر کے دکھایا ہے وہ دے واسطے قدم قدم تے امتحانہ چو گزر کے وخایا اونا سارے جگ نالوں اپنا رشتہ توڑ لیا مدینے والی سرکار نالوں رشتہ بولو توڑیا نبی پاک نالوں رشتہ نہیں توڑیا اور جیڑے نبی دے بن گئے او ایتھے بھی کامیاب نے او اگے بھی کامیاب نے جنہ نبی پاک علیہ السلام نال گوڑیاں رشتہ داریاں بنا لیاں نبی پاک علیہ السلام نال گوڑے تعلقات قائم کر لیا اور بڑی پیاری گل ایک صاحب دل نے کی تھی آند ہے حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے حسنین دے نانے نال جنہ پکیاں لائیاں نے سو رب دی جگ اندر اونا عزتاں پائیاں نے سو رب دی جگ اندر اونا عزتاں پائیاں نے مکے دیاں دائیاں دے مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آیاں مکے دیاں دائیاں دے حصے وچ نہیں آیاں جو دائی حلیمہ نے لوگو عظمت پائیاں نے جو دائی حلیمہ نے لوگو عظمت پائیاں نے آقا دیاں زلفان دی
کی صفت بیان کراں آقا دے چہرے دی آقا دی سیرت دی آقا دی صورت دی کی صفت بیان کراں جدی عمر دی اللہ نے خود قسماں چاہیاں نے جدی عمر دی اللہ نے خود قسماں چاہیاں نے اور اعلان کیتا اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ امرو کا سبحان اللہ معمولی گال نہیں لا امرو کا انہم لفی سکراتہم یومہو میں قربان اس پاک پیغمبر علیہ السلام دیاں اداواں دے آقا دیاں صفتاں آقا دیاں زلفاں دی کی صفت بیان کراں جدی عمر دی اللہ نے خود قسماں چاہیاں نے اور مسلک اہل حدیث دے انداز تے مسلک اہل حدیث دے پیار اور انہاں دی محبت دا اندازہ فرمانا صدیق بھی جنتی ہے اگے کرسی لے اوپا جی نہیں کرسی اگے لے چلیے تکبیر اللہ اکبر شان صحابہ زندہ باد علامہ یزدانی زندہ باد چنیوٹی صاحب آ گئے نا ماشاءاللہ اللہ نے صحت نہ لمبی زندگی عطا فرمائے غور کرنا صدیق بھی جنتی ہے فاروق بھی جنتی ہے اور ساڈا عقیدہ تے مسلک کی ہے عائشہ بھی جنتی ہے حفصہ بھی جنتی ہے خدیجہ بھی جنتی ہے فاطمہ جنتی ہے صدیق بھی جنتی ہے فاروق بھی جنتی ہے عثمان بھی جنتی ہے حیدر بھی جنتی ہے خوش خبریاں جنانو خود آقا سنایا نے خوش خبریاں جنانو خود آقا سنایا نے اور قرآن نے خود اعلان فرمایا اللہ ذوالجلال فرماندے نے جزاؤہم عند ربہم جنات عدن تجری من تحتها الانہار نبی دیو غلاموں نبی دیو جانساروں پیغمبر علیہ السلام دے خوبداروں اللہ ذوالجلال دی رضا دی خاطر کہتے گالیاں کھانیاں پہندیاں نے کہتے گولیاں سینیاں پہندیاں نے کہتے نبی دی عظمت دی خاطر اپنے بچے ذبح کروانے پہندے نے کہتے سینے تے خنجر کھانے پہندے نے کہتے بمباں دے تماکیاں نال اپنے آپ نو چھلنی کروانا پہندہ اے میرے پیغمبر دیو منن والیو تے نبی دیو غلاموں اللہ فرمان دینے جزاؤہم عند ربہم اللہ ذوالجلال فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر دیو غلاموں تپ دیاں ریتاں تے لیٹن والے آپ بلال پریشان نہ ہوئیں میں قربان جاواں ایک دن نہ میرے تے توڑے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ انج شہروں باہر نکلے نا تے سامنے محبوب دیاں نظروں پئیاں حضرت عمار حضرت یاسر دو میں پیو پتر نے باپ بیٹا تے نال حضرت
عمار بن یاسر رضی اللہ تعالی عنہ، انہاں دی والدہ محترمہ حضرت ماں دی سمیہ رضی اللہ تعالی عنہا، آپ پہلا قافلہ اسلام والا میرے آقا علیہ السلام میں جن نکلے نا، سامنے انہاں نو ستایا جا رہا، انج بالدیاں ریتاں دے ہائے گرم نکیلے پتھراں دے انہاں نو کسیٹیا جا رہا، پانی دے اندر جناب یاسر نو غوطے دیتے جا رہے نے، پریشان کیتا جا رہے۔ میرے آقا علیہ السلام دی نگاہ نبوت پہ آپ فرماندے نے، اے یاسر تے یاسر دے کار والیو، اجے حالات انج دے نہیں میں دشمن دا مقابلہ کر سکا، اجے میرے کو انی جمعیت نہیں، اجے میرے کو انی طاقت نہیں، اجے میرے کو انی فوج نہیں، پر ایک گل میری نوٹ کر لو، اسبرو یا آل یاسر فَإِنَّ مَوْعِدَكُمُ الْجَنَّةُ، او یاسر تے یاسر دے کار والیو، اے دکھ عارضی نے، اے مصیبتاں عارضی نے، اے پریشانیاں عارضی نے، اے امتحان عارضی نے، میں اللہ دا نبی کہہ رہا ہوں، اللہ نے تواڈے محل اپنے جنتاں وچ بنا چھڑے نے۔ میں نبی کہہ رہا ہوں، اللہ نے تواڈے محل تے مکان اپنے جنتاں دے اندر بنا چھڑے نے۔ اور سونیو، جنہ دا تذکرہ اللہ دا قرآن کرے، جنہ دیاں تعریفاں خود محمد مصطفیٰ کرے، آج سانو بھی اونا نبی دے غلاماں تو بغیر ساڈا بھی ایمان مکمل بولو مکمل، تائیں تے اسیانے صحابہ باج مومن دے نہیں ہوندے گزارے نے، ہوندہ جے اولی اولی بول دے تو آٹے کو گڑبڑ لگ دیئے بھئی، ہوندہ جے صحابہ باج مومن دے نہیں ہوندے گزارے نے، او پھب دے نال آقا دے جویں چن نال تارے نے، او پھب دے نال آقا دے جویں چن نال تارے نے، دنے راتی اور رج رج کے، دنے راتی اور رج رج کے دیدار آقا دا کر دے رہے، دنے راتی اور رج رج کے دیدار آقا دا کر دے رہے، اور نمازاں ساریاں ہی سونے نبی دے پیچھے پڑھ دے رہے، نمازاں ساریاں ہی سونے نبی دے پیچھے پڑھ دے رہے، تائیوں ہی اللہ نے فرمایا، تائیوں ہی اللہ نے فرمایا، مالک جنتاں دے سارے نے، تائیوں ہی اللہ نے فرمایا، مالک جنتاں دے سارے نے، اے پھب دے نال آقا دے جویں چن نال تارے نے، اور میں قربان ہونا مصطفیٰ دیاں غلاماں تو رضی اللہ تعالی علیہم اجمعین، کیسا پیارا منظر مدینے وچ نبی سونے جا چندے دا اعلان کیتا، مدینے وچ نبی سونے جا چندے دا اعلان کیتا، ساڈا مقابلہ دے بھاو دا کون والا آج بہتے پیسے خسریاں دے سٹ دا ہے، کنجرہ دے بہتے پیسے کون سٹ دا ہے، صحابہ دا مقابلہ اللہ دے راہ وچ خرچ کرن دا۔ نبی علیہ السلام نے اعلان فرمایا نا، اور آفرین یار انہاں لوگاں دے زندگی دے حالات پڑھئے، خدا دی قسمیں میں کئی دفعہ
دوستانو بھی یہ کہنا تے کلیاں بہ کے جدو پڑھی دا نا تے انج اندازہ ہوندا ہے بھئی پتہ نہیں اسی مسلمان بھی ہیں وہاں کے نہیں. جنہ امتحاناں تے آزمائشاں چو گزر کے اونا پیغمبر علیہ السلام دے احکام نو پھر بھی اپنے سینے نہ لگایا. انہاں لوگاں نے زندگی مصطفیٰ دے نامے لا چھڑی ہے تے پھر او دا حق ادا کر کے دکھا دیتا. اللہ جتھے تیرے محبوب پیغمبر دے پروانے لیٹے نے انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرمایا. نبی علیہ السلام نے اعلان فرمایا بھی تبوک جانا ہے تے اعلان پتا کدوں کیتا بالکل کھجوراں پکیاں نے تے صحابہ نے اے نہیں آکھیا جناب ساڈی چھمائی دی روٹی پوری ہون دیو. چھمائی نہیں بلکہ انہاں دا تے سارے سال دا گزارا ہی کھجوراں تے سونےو سانو پھل شل اتار لین دیو. بالکل پکا تیار ہے ٹر گیا تے ضائع ہو جائے گا. یہ بھی نہیں آکھیا. نبی نے فرما دیتا ہے صحابہ نے تیاری شروع کر دی اور ایتھے ہی بس نہیں. ہن نبی پاک علیہ السلام نے خطبہ پڑھیا. آپ فرماندے نے لے آؤ چندہ لے آؤ. تے صحابہ نے یہ بھی نہیں آکھیا جناب کھجوراں ساڈیاں پکیاں نے وہ تسی سانو لان نہیں دتیاں تے جیڑا کو پلے تھیلا ہے وے ہن وہ بھی اکٹھا کرن لگ پئے. یہ بھی نہیں آکھیا. جو ایسی جننے جوگے ایسن لے آؤ حصہ پاؤ. نبی علیہ السلام دے غلام آن لگ پے حصہ پان لگ پے. مجمع چوں پیارا نبی دا غلام اٹھے آندا 100 اونٹ میرا لکھ لو. کنے میں چندہ نہیں منگن لگا پریشان ہو گئے ہو. کنے 100 اونٹ میرا لکھ لو. آپ فرماندے نے عثمان اجے ہور لوڑے سونےو 100 ہور لکھ لو. عثمان اجے لوڑاں پوریاں نہیں ہوئیاں محبوب 100 ہور لکھ لو. عثمان اجے اور ضرورت ہے نبی پاک جی 100 ہور لکھ لو. اور یار کیسا پیارا منظر ہوئے گا جدو نبی فرمائی جا رہے نے تے عثمان لکھائی جا رہے نے. اچھا ایک اگلی گل بھی ہے خطیب جڑا مقامی خطیب ہوندا ہے نا انہوں یہ پتا ہوندا ہے بھی میرے مجمع چ کیڑا بندہ 500 دین جوگا ہے. کیوں جی حضرت کیڑا بندہ 1000 دین جوگا ہے. کیڑے بندے کولو میں 50,000 بھی لے لاں گا. کیڑا بندہ جدے کولو میں لاکھ بھی منگاں تے مل جائے گا. میرے پاک پیغمبر علیہ السلام بار بار فرما رہے نے اور چاہی دینے اور لوڑے اور ضرورت ہے. میرے محبوب نو پتا سی میرے مجمع چ سخی عثمان بیٹھا ہے. میرے محبوب نو پتا سی میرے مجمع چ سخی عثمان بیٹھا. عثمان اور لوڑاں نے حضور ہور لکھ لو ہور لکھ لو. اچھا عثمان ہون سواریاں دا گزارا چل جائے گا مینوں نقد پیسیاں دی بھی ضرورت ہے. عثمان جلدی نال گیا درم و دینار دی بھری تھیلی انج لیا کہ نبی پاک علیہ السلام دی چولی چ الڑ دیتی ہے تے کائنات دے امام علیہ السلام اینا پیسیانو کدی کھبے سوٹ دینے کدی سجے سوٹ دینے کدی کھبے سوٹ دینے کدی سجے سوٹ دینے الٹ پلٹ کر دینے تے میرے نبی دا چہرہ خوشی نال چمک اٹھے آئے. عام حالات دے اندر بھی صحابہ نا آپس میں بحث کریا کر دے سن. کوئی اندر نبی پاک دا چہرہ انج چمک دائے جی میں 14ویں رات دا چن چمک دا. تو جاندہ نہیں انج نہیں آپ دا چہرہ انج چمک دائے جی میں کالے بدلاں وچوں بجلیاں لشکن لگ پیندیاں نے. تیسرا دا نہیں انج نہیں آپ دا چہرہ انج چمک دائے جی میں تلوار دی تار چمک دیئے. چوتھا دا نہیں انج نہیں حضور دا چہرہ تے انج لگدا ہے جویں نبی دے چہرے وچ سورج ٹریا پھردا ہے. تکبیر اللہ اکبر. شان قرآن زندہ باد. شان صحابہ زندہ باد. شیر ربانی زندہ باد. ربانی صاحب زندہ باد. ماشاءاللہ جی امین صاحب بڑی گل.
اللہ انہوں سلامت رکھے. غور فرمانا ذرا پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ عام حالات اندر بحث کر دے تے انہاں دی محبت اپنی ہے. سامنے اپنا کیمرہ فٹ کر لیا تے آندا میں صدقے سونا مکھڑا, میں صدقے سونا مکھڑا, جگ ویکھنے دا پکھڑا, ویکھاں تے کٹ جائے دکھڑا, من ہریا ہو جائے سکھڑا, ٹھر جانے اکھیاں میریاں, ٹھر جانے اکھیاں میریاں, جو سفنے آنے کیریاں, کوئی چہرے نو تلوار کہے, تلوار دی کوئی تار کہے, کوئی بجلی دا لشکار کہے, کوئی بدر دا چمکار کہے, میں چاند کہاں انصاف نہیں, چاند دا تے چہرہ صاف نہیں, چاند آپ بھکھائے دید دار, پج کر کے آؤندہ عید دار, ایتھے چان نو پوچھ دا کون یار, سورج دی نیوی تون یار, بیا نعیم بسمل تڑپ دا, چلیا نوارک چڑپ دا, جاہاں پوچھ لے حبشی بلال نو, جنہیں ڈٹائی آمنہ دے لال نو. محبوب دا چہرہ خوشی نال چمک اٹھے آئے تے آ فرما دے نے معذر عثمان. عام کسے مولوی دی خطابت دا رنگ نہیں, کسے خطیب دی خطابت دا انداز نہیں, اے اس زبان چو نکلے جملے نے جنہاں نو قرآن آندہ وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ. اے اس زبان دے الفاظ نے ما ذرہ عثمان ما عمل بعد اليوم, عثمان پیارے آج دے بعد کوئی عمل بھی نہ کرے تیرے جنت جان لئی اے کوئی کافی ہے. یعنی نبی پاک علیہ السلام آپ دے غلاماں نو جو منصب تے مرتبہ مقام تے شان ملے ہے ایویں گھر بیٹھے نہیں میسر آ گیا. او دے واسطے قدم قدم تے امتحان, قدم قدم تے آزمائشاں, قدم قدم تے پریشانیاں, ہر قدم تے مصیبتاں اور دکھاں دا سامنا کر کے انہاں نو سینے لگا کے محبوب تو سب کچھ لٹا کے پھر جا کے اللہ کولوں اے مقام تے منصب میسر آئے نے. اللہ سانو سارے آنو نبی دے یاران دا سچا یار بنائے. کلا پنجابی سی ہن نال حاجی راشد بھی رل گئے. دوویں ہاں ہاں آندھی ہے تین دسنا کی آندھی. ماں ٹور دیاں تینوں مت دیندی, ماں ٹور دیاں تینوں مت دیندی, نیتیے میری اس گل دا خیال رکھیں, جتھے خاون تیرا اپنے پیر رکھے
سر دے وال رکھیں شکر رب دا کریں ہر حال اندر شکر رب دا کریں ہر حال اندر تے نالے اپنا آپ سنبھال رکھیں جیڑی چال شعیب دیتی چلے تیے اوہی زمین تے چال رکھیں سبحانہ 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 سبحان تو حنان تو سبحان تو منان تو سبحان تو دیان تو سبحانہ سبحانہ سبحان تیریاں قدرتاں اے ہر کام اندر ندرتاں کن تھی بنائے فلک تو جن انس سرجے ملک تو اور کئی ہزاراں رنگو بو سبحانہ سبحانہ سبحان تیریاں قدرتاں ہر کام اندر ندرتاں کن تھی بنائے فلک تو جن انس سرجے ملک تو اور کئی ہزاراں رنگو سبحانہ سبحانہ سبحان شانہ تیریاں سبحان شانہ تیریاں کتے کاٹے سیو بیریاں گنے تے نال گنڈیریاں خربوزے آندیاں ٹیریاں ہدوانے کدرے لال سو سبحانہ سبحانہ کتے مورا پہلا پائیاں کتے مورا پہلا پائیاں کتے بلبلاں چہکائیاں کوئلاں کو کاراں لائیاں سب تینوئی گاور سائیاں کتے کوگی آکے ہو بہو سبحانہ سبحانہ اور گل بڑی پیاری کر دینے کتے باہر ٹھاٹھا مار دے کنڈے نہیں دیس دے پار دے مچ کچ چھالا مار دے کئی ڈوب دے کئی تار دے کتے ہو دا عالم ہو بہو سبحانہ سبحانہ اور کتے مجھا گاواں کر دیاں کتے مجھا گاواں کر دیاں دودھاں دے پانڈے پر دیاں وچ 12 ہرنیاں چر دیاں کئی جم دیاں کئی مر دیاں اور کئی ہزاراں ڈنگر سو بسو سبحانہ سبحانہ تے گالی مکا دیتی کتے سب تھی بہتر آدمی کتے سب تھی بہتر آدمی کل خلق کر دی خادمی کسے کول میں کسے جول میں اور بچیاں تو کھو کے چول میں تیرے اگے ساکدائی کون کو سبحانہ چھبی ایک بند کر 26 اگست جمعے والے دن نماز مغرب دے بعد جامع مسجد اللہ اکبر
مدن پورہ سیالوی کالونی فیصل آباد انشاءاللہ عظمت صحابہ دے حوالے نال کانفرنس ہو رہی ہے جدے اندر خادم العلماء حاجی راشد صاحب خطاب فرمان اور انہاں تو علاوہ سید طیب الرحمن زیدی حفظہ اللہ شیر پنجاب مولانا منظور احمد صاحب، مولانا سیف اللہ خالد ملتانی صاحب، مولانا عبداللہ ساجد اور دیگر علماء کرام خطابات فرمان گے۔ میاں سی ڈی میاں محبوب عالم صاحب ساڑھے بڑے پیارے بھائی نے، انہاں کولوں علماء کرام دے تقریراں دے بیانات اور خطابات مل سکتے ہیں۔ اسی طرح ساڑھے پائی محترم شفیق صاحب اج دا پروگرام انہاں بڑی محبت نال حکم فرمایا، مدثر اسلامک سینٹر والے انہاں کولوں میمری کارڈ دے اندر علماء کرام دے خطابات پرواؤ اور سماعت فرماؤ۔ 19 اگست جمعے والے دن نماز مغرب دے بعد جامع مسجد سبحانی اہل حدیث رضا آباد نمبر 13 درس قرآن کاری بنیامین عابد صاحب ارشاد فرمان۔ ہاں کیڑا 19 تاریخ دا جمعہ مولانا حاجی عطا الرحمان پنجابی صاحب انہاں والی مسجد عائشہ رضی اللہ تعالیٰ عنہ، اس مسجد دے اندر کیڑا پہلی رونا پڑھانا ہے اگے بھی مولانا بنیامین عابد صاحب، مولانا بنیامین عابد صاحب انشاءاللہ خطبہ جمعہ ارشاد فرمان گے۔ بیمارہ واسطے صحت دی دعا فرما لو۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ، اذہب الباس رب الناس واشف انت شافی، لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ اللہ ساڑھے تمام بیمارانوں شفاء کاملہ نصیب فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، بے اولادانوں نیک صالح اولاداں عطا فرما۔ اللہ سانو تے ساڑیاں اولادانوں اپنے دین دے خادم بنا، میرے مولا اپنے اس کارنوں رہندی دنیا تک آباد فرما۔ حاجی محمد ادریس انہ دے رفقا احباب جماعت اللہ انہ دیا محنتانوں قبول فرما کے نجات دا ذریعہ بنا۔ اللہ پاکستان تے اہل پاکستان دی حفاظت فرما، میرے ملک دے دشمنہ ویریاں دے منصوبیانوں خاک اندر ملا۔ یا رب العالمین اس ملک دا جو اصل مقصد ہے اللہ دے اندر نظام اسلام نو قائم فرما۔ یا رب العالمین ساڑھے چو جنہ دے والدین فوت ہو گئے نے انہ دیاں قبرانو منور فرما، گناہگار سنتے گناہ معاف فرما، نیک سنتے انہ دے درجات نو بلند فرما۔ صلی اللہ تعالیٰ علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔